مولا بڑا غفور رحیم ہے تو، مولا بڑا غفور رحیم ہے تو، رحم کر دیا ذرا نہ اکنائے، اسی عیب کر دے پاویں تھک جائیے، تو بخشدہ مول نہ تھک نائے، امت محبوب دی سمجھ کے تو کرے الفت، امت محبوب دی سمجھ کے تو کرے الفت، وگرنہ جو چاہے کر سکنائے۔ ہر قسم دی حمد و ثنا دلائی اللہ وحدہ لا شریک دی ذات ہے، لکھاں کروڑا درود و سلام نبی مکرم رسول معظم ہادی سبل ختم رسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جنہاں نو اللہ رب العالمین نے ساڈے ول راہبر و رہنما بنا کے محبوس فرمایا۔ اس تو بعد جڑا میں مقام دی شان اس وقت آپ احباب دی خدمت دی اندر گوش گزار کیتا ہے، اے مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت، پر حکمت، پر مقدس، پر مطہر اور پر برکت کتاب دا شبیاں پارا پارے درکو 14واں سورۃ نم سورۃ الحجرات اور سورۃ دا دوسرا رکوع ہے۔ حضرات گرامی قادر، اللہ رب العالمین دا یہ نظام ہے کہ اللہ پاک اپنی مخلوق وچوں چناؤ کرتے ہیں، چیزاں نو منتخب کرتے ہیں، جویں کہ مالک کائنات نے پانیاں وچوں آب زمزم نو منتخب فرمایا اور شہراں وچوں مکہ تے مدینہ المنورہ نو منتخب فرمایا، کتاباں چوں قرآن مجید نو منتخب فرمایا، راتاں وچوں لیلۃ القدر دی رات نو منتخب فرمایا، مہینیاں وچوں رمضان المبارک نو منتخب فرمایا، دناں وچوں جمعۃ المبارک نو منتخب فرمایا، اور انبیاء وچوں نبی کائنات علیہ السلام نو منتخب فرمایا، اور انبیاء تو بعد امت محمدیہ امتاں وچوں منتخب فرمایا، پھر امت محمدیہ وچوں پیغمبر مصطفیٰ علیہ السلام دے صحابہ دی جماعت نو چنیا، انہاں نو منتخب فرمایا، انہاں وچوں پھر احد والیاں نو منتخب فرمایا، پھر احد والیاں وچوں رب العالمین نے بیت رضوان والیاں نو منتخب فرمایا، انہاں وچوں پھر بدر والیاں نو منتخب فرمایا، بدر والیاں وچوں عشرہ مبشرہ نو منتخب فرمایا، عشرہ مبشرہ وچوں خلفائے راشدین نو منتخب فرمایا، خلفائے راشدین وچوں ابو بکر تے عمر نو منتخب فرمایا، ابو بکر تے عمر وچوں مالک کائنات نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نو منتخب فرمایا۔ یہ مالک کائنات دا یہ نظام ہے۔ اج میں اللہ پاک دے فضل و کرم دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے مقام دے حوالے نال چند گزارشات آپ حباب دی خدمت دی اندر پیش کرن دا ارادہ رکھنا ہاں۔ دعا فرمائیے کہ رب العالمین جو سنیے سنائیے وہ دے مطابق سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین چوں جو مرتبہ، جو مقام، جو فضیلت
اللہ رب العالمین نے سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ نو عطا فرمائی ہے۔ کسی بھی صحابی نو او عظمت او مقام او فضیلت او مرتبہ عطا نہیں فرمایا۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، جنت دے 8 دروازے کھلے ہون گے، 8 دروازیاں تھانی پکاریا جائے گا، آواز دی جائے گی۔ 8 دروازے اس چیز دے منتظر ہون گے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ساڈے وچوں دی گزرن۔ 8 دروازے، ہر دروازے دی ایک خواہش ہوئے گی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ میرے وچوں دی گزرن کہ جنت جان۔ اے مقام حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نو ملیا ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرما دینے، آقا علیہ الصلوۃ والسلام نے جنت دے تذکرہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی محفل اندر کیتا۔ جنت دے مناظر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو دسے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ بھی موجود عرض کرتے نے سونیا میرے دل دی بڑی خواہش سی میں بھی تاڑے نال ہوندا، میں بھی جنت دے مناظر دیکھ لیندا۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صدیق کل قیامت دا دن ہوئے گا، میری امت وچوں سب تو پہلا جیڑا بندہ جنت اندر داخل ہوئے گا او صدیق تو ہی ہوئے گا۔ کون؟ صدیق رضی اللہ عنہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پیغمبر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی موجودگی دی اندر اپنی خواہشاں دا اظہار کیتا۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام نے بھی اپنی خواہش دا اظہار کیتا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ عرض کردے نے سونیا میریاں بھی خواہشاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صدیق دس دے صحیح نا تیریاں کیڑیاں خواہشاں نے؟ عرض کردے نے سونیا میرے پہلی دل دی خواہش ہے النظر الى وجہ رسول اللہ۔ سونیا میرے دل دی خواہش اکھاں میریاں ہون چہرہ تاڈا ہوئے میں تکدا ہی رواں۔ سونیا میری دوسری خواہش انفاق مالی علی رسول اللہ، مال میرا ہوئے میں تاڈے قدماں تو نشاور کر دیواں۔ سونیا میری تیسری خواہش ان یکون ابنتی علی طاعت رسول اللہ، سونیا بیٹی میری ہوئے بیوی تاڈی ہوئے۔ رب العالمین نے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دیا تینے خواہشیں پوریاں فرما چڑیا۔ او میرے ویر ہجرت دا موقع ہے نا، اسلام دی اندر 2 راتاں بڑیاں عظیم نے۔ ایک رات ہجرت والی رات بڑی عظیم رات ہے، دوسری معراج والی رات بھی بڑی عظیم رات ہے۔ معراج دی رات حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نو آرڈر ہوندا ہے، رب العالمین فرماندے نے جا جبریل میرے پیغمبر دے کول جانا، میرا سنیا میرے پیغمبر نو دے کے آنا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے کول جبریل آندے نے۔ معراج دی رات آقا علیہ الصلوۃ والسلام دے کول جبریل آئے نے، او میرے ویر سواری بھی نال لے کے آئے نے۔ جدو ہجرت دا موقع آندا ہے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو رب العالمین فرماندے نے جا میرے پیغمبر ابوبکر صدیق رضی اللہ عنہ دے کول جانا، انہاں نو جا کے میرا پیغام سنانا۔ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ عنہا بیان کر دیا نے دوپہر دا ٹائم ہے، امام کائنات علیہ الصلوۃ والسلام ساڈے گھر اندر تشریف لے آوندے نے، کدی بھی اس ٹائم پہلو ساڈے گھر نہیں سی آئے۔ اس دن امام کائنات علیہ الصلوۃ والسلام دوپہر دے ٹائم دے ساڈے گھر تشریف لے آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے صدیق
ਜਿਹੜੇ ਬਾਲ ਬੱਚੇ ਕਰੀਬ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਰਾਂ ਕਰਦੇ, ਸੈਰ ਤੇ ਕਰਦੇ ਇਹਨਾਂ ਨੂੰ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੋ, ਇਹ ਵੀ ਮੇਰੇ ਘਰ ਵਾਲੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਤੁਹਾਡੇ ਘਰ ਵਾਲੇ ਨੇ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਮਤਲਬ ਕੀ ਹੈ, ਸਿੱਦੀਕ ਦਾ ਘਰਾਨਾ ਐਸਾ ਹੈ ਕੋਈ ਵੀ ਗੱਲ ਬਾਹਰ ਲੀਕ ਆਊਟ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਕੋਈ ਵੀ ਗੱਲ ਕੋਈ ਵੀ ਰਾਜ਼ ਵਾਲੀ ਬਾਤ ਬਾਹਰ ਨਹੀਂ ਜਾਏਗੀ। ਅਮੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਅਨਹਾ ਬਿਆਨ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਅੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ अलैहिस्सलातु वस्सलाम ने, इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु नूं फरमाया, ऐ मेरे सिद्दीक रब्बुल आलमीन ने मैनू ये आर्डर जारी किया है, अबू बकर सिद्दीक नूं नाल लैके मक्का छड़ के मदीने की तरफ हिजरत कर जाओ। हज़रत अम्मी आयशा सिद्दीका रज़ियल्लाहु अन्हा बयान कर दिया ने, मेरे बाप अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु ने आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों पुछया, ओ सोहणिया मैनू दसो ते सही ना, रब्बुल आलमीन ने मेरा नाम लैके किया सी, मेरा नाम लैके गल कीती सी। हज़रत इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, हाँ सिद्दीक रब ने तेरा नाम ही लिया सी। अम्मी आयशा सिद्दीका रज़ियल्लाहु अन्हा बयान कर दिया ने, मैं की देखिया मेरे बाप दी अखां चों आंसू जारी हो जांदे ने। हज़रत अम्मी आयशा सिद्दीका रज़ियल्लाहु अन्हा फरमा दिया ने, मैं दुख दी वजह तो बंदे रोंदे ते वेखे सन, लेकिन मैं पहली बार वेखिया है खुशी दी वजह तो भी अखां चों आंसू आ ही जांदे ने, खुशी दी वजह तो भी अखां चों आंसू आ जांदे ने। ओ मेरे वीर ए हिजरत दी रात है ना, नबी कायनात अलैहिस्सलातु वस्सलाम रब्बुल आलमीन फरमा रहे हैं, ऐ मेरे सिद्दीक तू मेरे पैगंबर दे नाल जाना है, रब्बुल आलमीन वालों आर्डर हो रहा है। नबी कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत अली रज़ियल्लाहु अन्हु बिस्तर ते लौटाया है, अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु नूं नाल ले आए। ओ मेरे वीर जिहदे नाल दुश्मनी होन, जिहदे नाल अदावत होवे, जिहदे ते इतमाद ना होवे, कोई बंदा भी अपने सफर अंदरों नाल नहीं ले जांदा, उन्होंने नाल नहीं खड़िया करदा। ओ मेरे वीर इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम हज़रत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु फरमांदे ने, कर यार सिद्दीक तैयारी साडी अज़लां तो है यारी, कर यार सिद्दीक तैयारी, कर यार सिद्दीक तैयारी साडी अज़लां तो है यारी, हिजरत दी मंज़िल पारी, कर यार सिद्दीक तैयारी, कर यार सिद्दीक तैयारी। ओ मेरे वीर इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने अबू बकर सिद्दीक नूं फरमाया, ऐ मेरे सिद्दीक तू मेरे नाल जाना होएगा। मुहद्दिसीन मुअर्रिखीन ने लिखिया, अबू बकर सिद्दीक पैगंबर मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम नूं नाल लेके चलने। हज़रत अली रज़ियल्लाहु अन्हु कर आराम कर रहे ने। आका फरमांदे, अली तू लोकां दी अमानतां लोकां दे हवाले करके मेरे कोल मदीने आ जाना होएगा। हज़रत अली रज़ियल्लाहु अन्हु दे कोलों किसी ने पूछया, ओए अली दस दे सही बाहर दुश्मनां दा पैरा सी, तेनू नींद किवें आ गई सी? हज़रत अली फरमांदे ने, ओ लोगो जेड़ी नींद मैनू पैगंबर मुस्तफा दे बिस्तर ते आई है, कदी हो जी नींद आई नहीं सी, कदी हो जी नींद मैनू आई नहीं सी। जी पैगंबर मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे बिस्तर ते आई है, उन्होंने क्या ओ के आ गई? बाहर दे दुश्मनों दा पैरा सी। हज़रत अली फरमांदे ने, मेरे पैगंबर ने फरमाया सी, अली लोकां दी अमानतां वापस करके मेरे कोल मदीने आ जाना होएगा। मैनू पक्का यकीन सी अली नू कुछ नहीं हो सकदा। लोकां दी अमानतां किहदे कोल? हज़रत अली दे कोल ते रब दी अमानत हज़रत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु दे कोल। हिजरत दा पूरा वाक़या उलमाए दीन दे कोलों तुसीं सुनिया है। ओ मेरे वीर हज़रत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु अन्हु आका अलैहिस्सलातु वस्सलाम दे कदी अगे कदी पिछे, कदी दाएं कदी बाएं, आका अलैहिस्सलातु वस्सलाम
ਪੁੱਛਦੇ ਨੇ ਸਦੀਕ ਇੰਜ ਕਿਉਂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ? ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਲੱਗ ਰਹੀ ਹੈ, ਦੁਸ਼ਮਣ ਤੁਹਾਡੇ ਸੱਜੇ ਪਾਸਿਓਂ ਹਮਲਾ ਨਾ ਕਰਦੇ, ਮੈਂ ਇੱਧਰ ਹੋ ਜਾਂਦਾ ਆ, ਫਿਰ ਮੈਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਲੱਗਦੀ ਆ, ਕਿਤੇ ਖੱਬੇ ਪਾਸਿਓਂ ਕੋਈ ਹਮਲਾ ਨਾ ਕਰਦੇ, ਮੈਂ ਉਧਰਲੇ ਪਾਸੇ ਹੋ ਜਾਂਦਾ ਆ, ਕਦੀ ਅੱਗੇ ਕਦੀ ਪਿੱਛੇ ਹੋ ਜਾਂਦਾ ਆ। ਆਕਾ फरमाते ने सदीक तू परेशान ना हो, तू परेशान ना हो, ला तहज़न इन्नल्लाह मआना, तू परेशान हो रब्बुल आलमीन साडे नाल, तू गमगीन ना हो। ओ मेरे वीर हज़रत बकर सदीक रज़ियल्लाहु अन्हु चढ़े ने उस पहाड़ी दे, कितना सफ़र है? मौरखीन ने लिखा 6000 फुट 3 मील ऊंचाई दे। और बकर सदीक रज़ियल्लाहु अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कंधियां ते उठाया है, कंधियां ते उठाया है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कंधियां ते उठा के गार च लैके गए ने। 3 दिन ते 3 रातां उस गार अंदर बसर कीतियां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं बाहर खड़िया कीता, सोहणिया तुसीं बाहर रवो, मैं आप ही पहलू अंदर जाना, तुसीं अंदर नुकसान हो तो सदीक नूं होवे, तुहानूं नुकसान ना होवे। तो फिर चादर उसे दिती है, सुराखा अंदरों चादर किन्हां दी सी? नबी पाक नूं नहीं फरमाया कि तुसीं चादर अपनी दे दिओ, अपनी चादर फाड़ के वो सुराखा च बाद पैगंबर मुस्तफा अंदर दाखिल होए ने, और एक सुराख बाकी रह गया है। उत्थे हज़रत अबू बकर सदीक रज़ियल्लाहु अन्हु ने अपनी अड्डी रखी है, पैगंबर मुस्तफा ने फरमाया तुसीं अंदर तशरीफ लाओ। जगम दे पीर आपदे हबीब अलैहिस्सलाम नू अंदर बुला लिया है। आका अलैहिस्सलाम आराम फरमा रहे ने। उधरों की होया मूसी चीज़ ने डंग मारिया। हज़रत बकर सदीक रज़ियल्लाहु अन्हु बर्दाश्त नहीं कर सके, अखा दे कंट्रोल नहीं हो सकिया, अखा तो आंसू गिरे ने, पैगंबर मुस्तफा दे चेहरा मुबारक दे पै ने। मौरखीन ने लिखिया ओ मेरे वीर, ओ जिहड़ी हज़रत बकर सदीक ने ख्वाहिश की थी सोनिया, अन्नज़रु इला वजहि रसूलिल्लाह, सोनिया अखा मेरिया होन चेहरा ताड़ा होवे, मैं तकदा ही रवां। किसी ने पैगंबर मुस्तफा नू नमाज पढ़दियां वेखिया, किसी ने आका अलैहिस्सलाम नू वज़ू करदियां वेखिया, किसी ने पैगंबर मुस्तफा अलैहिस्सलाम नू मैदाने जंग दे अंदर वेखिया। ओ मेरे सदीक तेरी कितनी अज़मत है, तेरा कितना शान है, तू पैगंबर मुस्तफा नू अपनी गोदी च सवा के वेखिया है, सुला के देखिया। आका अलैहिस्सलाम नू किसी सहाबी नू ये मुकाम नहीं मिलिया, किसी सहाबी नू ये शरफ नहीं मिलिया जिहड़ा शरफ हज़रत बकर सदीक रज़ियल्लाहु अन्हु नूं मिलिया है। अखां चों आंसू किथे डिगे ने? पैगंबर मुस्तफा दे चेहरे अक्स से डिगे ने। आका अलैहिस्सलाम बेदार हो जांदे ने। आका पहुंचदे ने, सदीक दस जसी होया की है? अर्ज़ करदे ने सोहणिया किसी मूसी चीज़ ने मैनूं डंग मारिया है। पैगंबर मुस्तफा फरमांदे ने परेशान होने की लोड़ कोनी। आका अलैहिस्सलाम ने अपना लुआब मुबारक हज़रत अबू बकर सदीक रज़ियल्लाहु अन्हु दी अड्डी ते लाया है। रब ने शफावां अता कर छड़ियां ने। ये मुकाम हज़रत बकर सदीक रज़ियल्लाहु अन्हु दा। हुण मैं तेरे को होर तरीके नाल अबू बकर सदीक दा मुकाम दसन लगा। इमामत दे वास्ते केड़ा बंदा होना चाहिए? शर्तां ने हदीस च। पहली शर्त यह आ, इमामत दे वास्ते वो बंदा होना चाहिए जिहड़ा कुरान सुन्नत दा ज़्यादा आलिम है। दूसरी शर्त यह आ, जे सारे ही 5 बंदे ने या 10 बंदे ने, सारे ही आलिम ने कुरान सुन्नत दे, तो फिर मसले का वारस कौन बनेगा? जिहड़ा कुरान दा हाफिज है, कुरान नूं अच्छे तरीके नाल पढ़न वाला है। तो जे वो 5-10 सारे ही इक्को जी नहीं ने, फिर किहड़ा इमामत दा वारस है? फिर वो बंदा आ कि जेड़ा उम्र चो ज़्यादा है, उम्र च ज़्यादा है। वो मेरे वीर आइए हज़रत बकर सदीक रज़ियल्लाहु अन्हु दे हवाले नाल देखिए, जो उम्र च भी ज़्यादा ने तो किनू वेखना पेगा? जिहड़ा मुत्तकी ज़्यादा, परहेजगार ज़्यादा है। तो जदों मैं अबू बकर सदीक रज़ियल्लाहु अन्हु दी सीरत दा मुतालिया करना हम, सहाबा कराम ने ज़वानुल अलैहिम अजमाइन जो सब तो ज़्यादा कुरान और सुन्नत दे आलिम कौन ने? कुरान सुन्नत दे आलिम कौन ने? कौन ने? हज़रत अबू बकर सदीक रज़ियल्लाहु अन्हु। किवें पता चलेगा वो ज़्यादा आलिम ने?
امام کائنات علیہ الصلوۃ والسلام دی جدو وفات ہوئی صحابہ کرام دے اندر اختلاف پیدا ہو گیا کہ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نو کفن کیویں دتا جائے، کفن کیویں دتا جائے۔ صحابہ اندر اختلاف پیدا ہویا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے نواں کفن چاہیے ہوندا عام جڑے لوگ فوت ہو جان، لیکن پیغمبر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے جڑے لباس پہنے ہویا ہے اس تو بہتر لباس ہی کونی، اس تو بہتر کفن ہی کونی۔ آقا علیہ الصلوۃ والسلام نو انہاں کپڑیاں سمیت ہی غسل دتا جائے گا، انہاں کپڑیاں سمیت ہی کفن دتا جائے گا۔ پھر اختلاف پیدا ہویا صحابہ کرام اندر، کوئی کہندا نبی کائنات علیہ الصلوۃ والسلام نو جنت البقیع وچ دفن کر دئیے، کوئی کہندا کسی ہور مقام تے دفن کر دئیے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے میں نبی پاک دے کولوں سنیا ہے جتھے نبی فوت ہوئے دفن وی اوتھے کیتا جائے گا، اوتھے دفن کیتا جائے گا۔ حضرت عمر رضی اللہ عنہ پیغمبر مصطفیٰ دی وفات ہے اس قدر پریشان ہو جاندے نے، ہاتھ نو توال پکڑیے، فرماندے نے جن نے بھی کیا نبی کائنات علیہ الصلوۃ والسلام وفات پا گئے نے میں انہیں تون ہی لا دواں گا، گردن میں تن نالوں جدا کر دواں گا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ تشریف لے آئے نے تے کی فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ رب دے قرآن دی آیت پڑھی، لوکاں نوں گل سمجھا دتی لوگو من کان منکم یعبد محمدا جڑا تہاڈے وچ محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی فإن محمدا قد مات یقیناً پیغمبر مصطفیٰ دنیا تو وفات پا گئے نے ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔ یقیناً یقیناً رب العالمین ہمیشہ تو زندہ ہے تے ہمیشہ زندہ رہے گا، انہوں کدی بھی موت نہیں آئے گی۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کرتے ہیں سانو انجی لگدا سی جویں آج ہی قرآن دی آیت نازل ہوئی ہے، نال رب دی قرآن دی آیت پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ رب دے قرآن دی آیت پڑھی، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مسئلہ حل کرتا۔ او میرے ویر کون سب تو زیادہ عالم جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام رب دے قرآن دی آیت پڑھدے نے میدان عرفات دی اندر الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ رب العالمین والوں اعلان کیتا لوگو، رب العالمین فرما رہے ہیں الیوم اکملت لکم دینکم میں آج دے روز ساڑھے تے دین مکمل کر چھڑیا ہے واتممتم علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ صحابہ خوشیاں منا رہے ہیں ساڑھا دین مکمل ہو گیا ہے، خوش ہو رہے ہیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی آنکھاں چوں آنسو جاری نے، صحابہ عرض کردے نے صدیق تو کیوں رو رہا ہے، رون دی وجہ کی ہے، دین مکمل ہو گیا ہے، خوش ہونا چاہیے ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے تانوں پتہ نہیں لگا جدوں دین مکمل ہو جائے نبی دیاں لوڑاں مک جاندیاں نے، میں اس واسطے رو رہا ہاں۔ پھر جو ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمایا انجی ہویا۔ پھر
امام کائنات علیہ السلام ممبر تے خطبہ ارشاد فرما رہے ہیں، آقا فرماندے نے، آقا علیہ السلام فرماندے نے رب العالمین نے ایک بندے نو اختیار دیتا ہے جو دنیا دی اندر آ اونوں پسند کر لوے، جو رب العالمین دے کول آ اونوں پسند کر لوے، اس بندے نے جو رب دے کول آ اونوں پسند فرما لیا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی سمجھ ایک گل نہ آئی، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پھر رو رہے ہیں۔ صحابہ عرض کردے نے تسی کیوں رو رہے ہو؟ امام کائنات علیہ السلام نے ایک بندے دی گل کیتی آ تسی رون لگ پئے ہو۔ میرے صدیق رضی اللہ عنہ فرماندے نے او تانوں پتہ نہیں اس بندے تو مراد خود نبی کائنات نے صلی اللہ علیہ وسلم۔ تے سب تو زیادہ عالم کون ہوئے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ تے مسئلے دے وارث بھی کون ہوئے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ عالم تو بعد یہ جو قرآن مجید نو زیادہ سمجھن والا ہے، قرآن مجید دا زیادہ قاری ہے، وہ زیادہ امامت دا حقدار ہے۔ اور میرے ویر جدوں میں صحابہ کرام دی زندگی دا مطالعہ کیتا مینوں ابوبکر صدیق رضی اللہ عنہ تو بعد کے قرآن دا عالم نظر کو نہیں آیا، قرآن دا قاری کوئی نظر کو نہیں آیا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ قرآن نو سمجھن والے، ویکھو نا قرآن دی آیاتاں نو کیویں سمجھدے نے، کیویں انہاں دی سمجھ گل آندی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اپنے گھر اندر ایک جگہ طے کیتی سی، جگہ متعین کیتی سی، اوتھے نفلی عبادت کردے ہوندے سن، نالے رب دا قرآن پڑھدے ہوندے سن، رب دا قرآن پڑھدے ہوندے سن۔ صحیح البخاری اندر روایت موجود ہے، مکے دے مشرک تے مکے دیاں عورتاں تے مکے دے بچے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دا قرآن سنیا کردے سن، اور کہندے سن اے ابوبکر جے تو قرآن ہی پڑھنا ہے نا ہولی پڑھیا کر، ہولی پڑھیا کر۔ مکے دے مشرک کہندے نے صدیق جدوں تو قرآن پڑھنا ہے نا ساڈیاں عورتاں وی روندیاں نے۔ تے سب تو قرآن پڑھنے والے بھی کون؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ قرآن پڑھنے والے سارے اکو جے ہون تے ہن ویکھنا کی پے گا متقی کیڑا بندہ ہے؟ متقی پرہیزگار کون بندہ ہے؟ آئیے رب دے قرآن کو پوچھئے کہ متقی کیڑا بندہ ہے؟ اللہ پاک فرماندے نے الذی کذب وتولی وسیجنبها الاتقی الذی یؤتی مالہ یتزکی وما لأحد عنده من نعمت تجزی الا ابتغاء وجہ ربہ الاعلی ولسوف یرضی۔ رب العالمین حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دے حوالے نال اللہ پاک فرما رہے ہیں وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، ان قریب جہنم کو بچا لیا جائے گا جڑا سب تو زیادہ پرہیزگار ہے۔ الذی یؤتی مالہ یتزکی، جن نے مال دیتا تزکیہ نفس دے واسطے، اور قوم نے تمام محدثین مفسرین بیان کر دینے اس تو مراد متقی تو مراد حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے۔ اللہ دا قرآن کی کہہ رہا ہے یا ایہا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ رب العالمین فرما رہے ہیں ان اکرمکم، رب العالمین دے نزدیک زیادہ عزت والا قوم ہے، زیادہ تکریم والا قوم ہے، اتقاکم، جڑا تاڑے وچوں سب تو زیادہ پرہیزگار ہے۔ جنہوں میں صحابہ دی سیرت پڑھنا آیا سب تو زیادہ پرہیزگار میں میرا صدیق ہی نظر آندا ہے۔ امام دے حقدار بھی کون ہوئے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ قرآن و سنت دا علم بھی اکو جا ہوئے، حقدار کون؟ جنہوں قرآن دا علم زیادہ ہے۔ یہ قرآن دے علم بھی سارے کو جے ہون پھر کون ہے جڑا متقی تو پرہیزگار زیادہ ہے؟ جے سارے متقی ہون دے پھر کون جڑا عمر چوں زیادہ ہے؟ خلفائے راشدین وچوں عمر تو زیادہ کون ہے؟ حضرت عمر زیادہ سن، حضرت عثمان زیادہ سن، حضرت علی زیادہ سن۔ کون سی؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ عمر دے لحاظ نال بھی حق کنہ دا بندہ ہے؟ ابوبکر صدیق رضی اللہ عنہ دا۔
وہ میرے ویر میں 4 چیزاں دسیاں نے امامت دے واسطے جو پیغمبر مصطفیٰ نے فرمائیاں نے، وہ 4 چیزاں کی پائیاں جاندیاں نے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی اندر۔ پھر یہ دیکھو امام کائنات علیہ السلام نے جو آخری ایام نے آقا علیہ السلام دے، آقا علیہ السلام نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، جاؤ مرو ابا بکر ابو بکر نو کہو لوکم دی امامت کرائے۔ اچھا نبی پاک نو نہیں پتا کہ امامت دی اہل ہے کہ نہیں ہے؟ جنہیں پیغمبر نے خود فرمایا کہ امامت واسطے آ شرطاں نے، امام واسطے آ شرطاں نے، اس پیغمبر نو نہیں پتا کہ جنہوں میں مسلے تے کھڑیاں کر رہا ہیں وہ بھی یہ لائق ہے کہ نہیں ہے؟ نبی پاک تو ود کے کنوں پتا سی؟ دگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی موجودگی دی اندر اپنے مسئلے دا وارث بنایا ہے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نو بنایا ہے۔ ایک دن حضرت عمر رضی اللہ عنہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اندر گل بات ہو رہی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ صحابہ کرام نو کہندے نے او میرے ساتھیو تسی ابوبکر صدیق رضی اللہ عنہ دی گل کر دیو، میں عمر نے پوری زندگی کوشش کیتی ہے کسے طریقے نال میں نیکیاں نالوں ابو بکر نالوں اگے ود جاواں، عمر ہر واری ناکام ہویا ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن کی ہویا، رات دا ٹائم سی، میں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام باہروں کتے آ رہے ساں، اور حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ بھی نال نے آقا علیہ السلام جیسے تینوں کٹھے آ مسجد نبی دے لاگے ہی پہنچنے آ۔ مسجد نبی دے اندروں کسی دے قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ قرآن کون پڑھ رہا ہے؟ حضرت ابو درداء صحابی رب دے قرآن دی تلاوت کر رہے ہیں۔ قرآن دی تلاوت کرن تو بعد رب العالمین اگے منگنا شروع کر دیتا، دعا کرنی شروع کر دیتی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام وہ دعا منگنے نے پیغمبر مصطفیٰ فرمان اللہ جو اے منگنے اینو عطا کر دے، جو اے منگنے اینو عطا کر دے، جو اے منگنے اینو عطا کر دے۔ آقا علیہ السلام اے گل بیان فرما رہے، حضرت عمر رضی اللہ عنہ بیان کر دینے حضرت ابو درداء صحابی نو پتا کوئی نہیں جڑی میں دعا کر رہا میری دعا تے میرے پیغمبر بھی آمین کہہ رہے ہیں۔ میں عمر نے کیا صبح میں حضرت ابو درداء صحابی نو جا کے خوشخبری سنا دواں گا، آ گل میں حضرت ابو درداء صحابی نو دس دواں گا۔ صبح دا ٹائم ہویا ہے، میں حضرت ابو درداء صحابی دے گھر والوں تر پینا آیا، میں چلدا جنہوں نے گھر دے قریب پہنچنا آیا، جنہوں میں گھر دے قریب پہنچیا نا میں کی دیکھنا آیا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دے گھروں باہر نکل رہے ہیں، انہوں نے گھروں باہر نکل رہے ہیں۔ میں کہا عمر چل واپس اتنے، تو انہوں دا مقابلہ نیکیاں جی نہیں کر سکتا۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن کی ہویا، میں کی دیکھیا ہے کہ میں مدینیوں باہر ویکھیا ایک جھونپڑی نظر آئی، اس جھونپڑی دی اندر میں ایک عورت نظر آندی ہے۔ میں کہا چلو ہوندے موقع مل گیا نیکیاں کمان دا، ایتھے تے ابوبکر صدیق رضی اللہ عنہ نہیں پہنچے ہون گے۔ میں اس عورت نو پوچھیا اللہ دی بندی ہے تینوں کھان تے پین واسطے کون ایتھے بندوبست کردا تیرے کھان تے پین دا؟ کہن لگی کون والا آوندا ہے، نہ کدی میں ہی پوچھیا ہے نہ کدی نہیں دسیا ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان کر دینے صبح دا ٹائم ہویا، میں ہور جلدی اتھے پہنچ جانا آیا، میں اس عورت نو جا کے پوچھیا اللہ دی بندی ہے وہ جڑا آن والا آندا سی آیا ہے کہ نہیں آیا؟ فرمان دیئے وہ تے سارا کچھ سامان مینوں دے کے واپس بھی چلا گیا ہے۔ تیسرا دن ہویا، میں ہور اس وقت پہنچ جانا آیا، میں اس جھونپڑی دے قریب پہنچیا، میں اس بوڑھیا دے کول پوچھیا اللہ دی بندی ہے دس دے صحیح وہ سامان دینے والا آیا کہ نہیں آیا؟ کہنے لگی کھانا دے گیا ہے اور پانی لین واسطے گیا ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان کر دینے میں رستے دے اندر کھڑا ہو جانا آیا، میں ایک جگہ تے چھپ کے کھڑا ویکھنا آیا، منظر دیکھنا آیا، میں ویکھاں تے سے یہ کیڑا بندہ ہے رات دے اندھیرے اندر اس بڑھیا دی خدمت کرنے والا۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان کر دینے میں دیکھنا کیا ایک بندے نے مشکیزہ جڑا مشکیزہ ہے نا پکڑیا ہویا ہے، اپنے چہرے دی پلو ڈالیا ہویا ہے، اپنے چہرے نو چھپایا ہویا ہے،
اور خیمے دی طرف جا رہا ہے. جو خیمے دی طرف جا رہا ہے نا میں وہ دے پیچھے چلے جانا آ. نال میں تیزی نال قدم اٹھائی جا رہا آ. نال میں کہہ رہا جان والیا دس دے صحیح نہ تو کون ہے. او جان والیا دس دے صحیح نہ تو کون ہے. او جان والیا دس دے صحیح نہ تو کون ہے. نال میں قریب ہوندا جا رہا. میری آواز دا جواب کوئی نہیں آ رہا. جدوں میں بالکل قریب ہو جانا آ وہ دے چہرے تو میں پلو نو ہٹا کے دیکھیا مینوں میرا صدیق نظر آوندا ہے. کون ابوبکر صدیق رضی اللہ عنہ جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیٹھے ہوئے نے. آقا فرماندے نے او میرے صحابہ جن بھی میرے تے نیکیاں کیتیاں سن جن بھی میرے نال احسان کیتے سن میں اپنی زندگی اندر انہاں ساریاں دے احساناں دا بدلہ چکا ہاں. ایک بندہ ایسا ہے جدی نیکیاں دا بدلہ میں پیغمبر نہیں چکا سکیا. کل قیامت دا دن ہوئے گا اللہ آپ ہی دے دے گا. آقا فرماندے نے ابوبکر صدیق رضی اللہ عنہ او بندہ آیا جدیاں نیکیاں دا بدلہ میں دنیا تے نہیں دے سکیا. کون ابوبکر صدیق رضی اللہ عنہ. آقا فرماندے نے ولو متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا ولکنہ اخی و صاحبی. کون ابوبکر صدیق رضی اللہ عنہ. آقا فرماندے نے او لوگو اگر میں اللہ تو علاوہ کسے ہور نو اپنے دل چ وسانا ہوندا میں صدیق نو بسا لیندا. کون ابوبکر صدیق رضی اللہ عنہ. او میرے ویر پوری زندگی پیغمبر مصطفیٰ علیہ السلام دی رائے دے خلاف بھی ابوبکر صدیق نے کدی رائے نہیں سی دتی. کدی بھی رائے پیغمبر مصطفیٰ دی رائے دے خلاف رائے دتی نہیں سی. جو پیغمبر مصطفیٰ دا حکم جو نبی کائنات علیہ السلام دا مشورہ ہویا کردا سی اوہی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دا مشورہ ہویا کردا سی. ایک دن آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا جڑے بندے نے دو چیزاں رب دے رستے اندر خرچ کیتیاں دو چیزاں خرچ کیتیاں. کوئی بندہ باب الصلاۃ نہیں بلایا جائے گا جنت دی 8 دروازے نے. کوئی بندہ باب الجہاد تھا نہیں بلایا جائے گا. کوئی بندہ باب الصدقہ تھا نہیں بلایا جائے گا. پیغمبر مصطفیٰ علیہ السلام اگے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ عرض کر دینے سونیا کوئی ایسا بھی بندہ ہے جنہوں کل قیامت دال دن جنت دی 8 دروازہ تھا نہیں بلایا جائے گا. آقا فرما دے میرے صدیق کل قیامت والے دن جنت دی 8 دروازے کھلے ہون گے. وارجو ان تکون منہم. او میرے صدیق جدوں جنت دے 8 دروازے کھلے ہون گے او میرے صدیق جنت دی 8 دروازے رب کھول دے گا. تو او بندہ 8 دروازے تھا نہیں صدیق تینوں آواز آئے گی ادھر دی جنت داخل ہو جا ادھروں دی داخل ہو ادھروں دی داخل ہو. او میرے ویر کون ابوبکر صدیق رضی اللہ عنہ. حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ دے کولو کسی نے پوچھیا دس دے صحیح نا صدیق دا مقام کی ہے صدیق دی عظمت کی ہے. حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ فرماندے نے او میرے کول پوچھن والے صدیق دا مقام کی ہے صدیق دی عظمت کی ہے. او ویکھ دے صحیح نا پیغمبر مصطفیٰ علیہ السلام دے روزے اطہر ویکھ دے صحیح نا پیغمبر مصطفیٰ دے نال لیٹیا کون ہے آرام کون کر رہا ہے. جو مقام انہاں دا زندگی اندر سی وہ مقام ہونیا جڑا مقام اے قیامت دا دن اے ہوئی ہوئے گا. قیامت والے دن یہ ہوئی ہوئے گا. آقا علیہ السلام فرماندے نے وہ کائنات لوگوں آنا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وندفن فیہا ونخرج منہا. کل قیامت دا دن ہوئے گا. آقا فرماندے لوگوں رب العالمین نے منو تے ابو بکر صدیق نو تے حضرت عمر نو خلقنا من تربت واحدہ ایک مٹی جو پیدا رب العالمین نے فرما چھڑیا ہے. منو اسے مٹی جو پیدا فرمایا ابو بکر نے اسے مٹی جو پیدا فرمایا عمر نے اسے مٹی جو پیدا فرمایا. آنا خلقنا و ابو بکر و عمر من تربت واحدہ وندفن فیہا اسے مٹی اندر اسی دفن ہو جاواں گے.
آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وَمِنْهَا خَلَقْنَاكُمْ اسے مٹی وچوں کل قیامت دا دن اسی اٹھائے جاواں گے۔ آقا فرماندے لوگوں ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اور لوگوں میرے ممبر تو لے کے میرے حجرے تک یہ جڑی ساری جگہ ہے نا جنت دے باغاں وچ ایک باغ ہے، وہ کائنات لوگوں میں کیا کرنا ہے، میرے پیغمبر بھی ابوبکر صدیق بھی حضرت عمر بھی پیدا ہوئے نے جنت چوں پیدا ہوئے نے، میرے ابو بکر تے میری عمر پیدا ہوئے نے جنت چوں پیدا ہوئے نے، دفن بھی ہوئے نے جنت نو دفن ہوئے نے، کل قیامت دا دن ہوئے گا اسے جنت چوں اٹھ کے رب دی جنت چلے جان گے، جنت وچ اٹھ کے ہی پھر جنت میں چلے جان گے۔ آئیے میرے ویرو میرے بھائیو یہ بات یاد رکھو، انہاں دی عظمت انہاں دا مقام انہاں دی عزت نہیں رہے گی تے ساڈی رہ لگی یا جنہاں نو رب نے اینا مقام دیتا کہ انہاں دا حیا نہیں رہنا تے ساڈا رہن لگا ہے۔ اور جڑا بندہ انہاں دی عزت نہیں کر سکتا اودے کولوں عزت دی امید کوئی مسلمان نہ رکھے تے او بھی ساڈے کولوں اپنی عزت دی امید نہ رکھے۔ جڑا انہاں دا حیا نہیں کردا اسی انہاں دا حیا نہیں کر سکتے، جڑے انہاں دی بے ادبی کردے نے ساڈے کولوں ادب دی امید نہ رکھن۔ کل قیامت دن آقا فرماندے میں حوض کوثر بیٹھاں گا ابو بکر عمر بھی میرے نال ہون گے، او کیڑا منہ لے کے اتھے جانا جے؟ یہو جے بندے نے حوض کوثر پانی میں نصیب نہیں ہونا۔ اللہ پاک سنوں سمجھن